اپنے سلام پھیرے نگاہ پہ جان کوئی اجنبی ہے اجنبی آدمی کے نگاہ پہ گئی ہے اور میں نے یارو دیکھو ان کو پوچھو کہ ملک تو آئے کیویں آئے کتوں آئے کیڑی حالت آئے جڑا ایک جوان گئے بن کے بیٹھے سی اور کیتیو سونا کوئی اجنبی پیا لگ جائے پہچان نہیں پی ہوتی رنگ دا کالا ہے ہر بندہ نشانی پیا لے دے رنگ دا کالا ہے داچی دی مہار پکڑی ودے پیدل ٹرتا ودے اپنے دوجے کو بھیجے بن کے لے کے آئے ادے سونا رنگ دا کالا ہے پہچان اچ نہیں آندا پہلی مرتبہ مدینے پاک دی دھرتی تے آئے امیر المومنین خود چل کے آئے آپ نے آ کے دیکھے یقیناً رنگ کالا نظر پیا آپ نے فرمایا جیسا کلمہ نبی دا پڑھے کہ کوئی نہ دے سونا کلمہ دا پڑھے فرمایا نماز دا وقت نماز پڑھ عرض کریں دے سونا روح دکھارا ہو گئی مسلسل تیمم کر کے نماز ودا پڑھ دا سفر دی حالت دے وچ پانی ختم ہو گئے وضو واسطے پانی نہیں ملیا میں